وئی میں راضی اج سچے رابطے ہویا وئی منہ۔ جے مڑ واہ گھلی اے تساں سجناں دے پاسے دی۔ کدی تاں منتاں زاریاں توں کرے نا۔ وئی کدی گل کرے نا ہاسے دی۔ ہک ناں نوں بادشاہ بنائی نا وے سائیاں۔ ہک ناں شودیاں نوں عادت چا گھتی اے کاسے دی۔ یزید لعنتی اے جامیاں وچ جنت دے۔ بلوچ موسیٰ لکھدا ای جے کدی ماریا چا تریہہ پیاسے دی۔ ہک ناں نوں گھر نصیب کرے نا وے ربا۔ ہک ناں شودے نوں تھاں وکھائی نا توں جنگالاں دے واسے دی۔ تیرے رنگ ولے جو آئن وے سچیا سائیاں۔ الطاف خانوآنے تے ظفر مصلی شوکت دے نال سدیا ای، ربا مینوں دیویں چا ٹیک دلاسے دی۔ مان جے کسے دے اتے جیندے وطنا آم۔ ہک واری ادوں ماری پھیرے پچھاں۔ مار تے واگ گیا سجناں توں پچھے آم۔ تہانوں اج میں دساں چا گلاں خلاصے دی۔ آوے رل کے بہویے کئی سوچیے ٹائم گزارن دی آم۔ ساڈے نال تے جیہڑی کیتی اے سجنا مودی دیاں، اوہی اے کائے نی گل وسارن دی آم۔ انگلیں ساڈیاں بنھ کے چھلے لا لیانے آم۔ اسیں تے ایویں نیتی وتی آسے جندڑی وارن دی آم۔ ہارے دا مول تاں ہیرا ہوندا اے۔ اوہی اے وڈی گل ہوندی اے کہ کاوڑ مارن دی آم۔ اج توں جاویں وے مٹھو طوطیا، کائی تاں کریں چا غصے انہاں دے ٹھارن دی آم۔ آکھیں غصہ چنگا نہیں ہوندے نال سجناں دے آم۔ شریک تاں انجے کریندے رہندے نیں کھیڈ اجاڑن دی آم۔ ایہے تاڑیاں والے بندے مگر ہوندے آئے آم۔ انہاں نوں عادت ہوندی کی ہوئی آئی مڑ ڈھیر پاڑ پاڑن دی آم۔ پچھے ایہہ سیونی اوکھی ہوندی اے نی آم۔ بابا یوسف دی آئی، ہن اسیں رل کے سوچیے بیڑیے تارن دی آم۔ سانوں او جیندیاں منڈھ سلام نہیں دیندے آم۔ ساڈے مر گئے توں پچھے آئی لوڑ کائی نہیں قبراں تے اچھاڑ چاڑھن دی آم۔ او ایمان جے کسے اتے جیندے وطنا آم۔ ادوں ہارے چا ماری پھیرا آم۔ ہن آن کے ویکھیں حال ساڈے وی آئی، سانوں لوڑ کائی نہیں ہوئی آئی، آتن ڈھیر ونگارن دی۔ میری بانہہ پھدی وتی خانوآنیا۔ تے میتھوں ایہہ دکھی جیند گھبرائی ویسی آ۔ جیہڑی اج پتر دلمیر دی توں چا کیتی آ۔ سجن کینوں تائیں اوہ پھلاں دا کھیوانگ سمائی ویسی آ۔ جدوں بیلی ساڈی وی سن لیا ایہو آ، آئی تینوں مڑ پیڑ تے ظلم دکھائی ویسی آ۔ سانوں تاں اگے روگ سجنا موت دیاں چا لایا آ۔ پتر لطیف دیا سوچیندا کوئی دنائی ویسی آ۔ ہجر الطاف اس دے ناں سدیندی اینی آ۔ آئی تینوں مڑ کھان والیاں کی روگ زندگی دے لائی ویسی آ۔ سڑدے رہسن وچ فراق دے آ۔ آئی تیری ہن مڑ ڈاڈھی آئی اکال ٹکانے تے آئی ویسی آ۔ ہک ہن مان لویں کہ توں ساڈی آ، بلکہ روح تائیں موت دے وچوں جدائی ویسی آ۔ پر توں گل کے سجن منا لویں آ، لونیا زندگی تیری دائی مڑ بن دوائی ویسی آ۔ بلکہ توں وی پچھتاوندا رہسیں آ۔ بلوچا جدوں مویاں دی آئی، آئی توں بیلی ڈھیت لائی ویسی آ۔ جیندا مان جے کسے دے اتے وتنا آ، اک واری ادوں ماری پھیرے پچھاں۔ بابا توڑا ہن ساڈی وی کی کائی آ۔ مکا ویسی پر چھڈ دیویں وینی میری آئی کی میں تاں پتن لازمی پار ٹپنا۔ اے دنیا کھیڈ بنگالے دی بنی ودی اے۔ نال اتھے کوئی ڈانگ تائیں مڑ سمیل کے گھتنا۔ پھٹیاں ہوئیاں سنگتاں تے مڑ کوئی نوں رلدیاں۔ اساں تاں ہن چرخہ وی اے چک بھنڈار دے۔ اے کتنا بندہ مڑ راکھی موت دی او آئی تے ملک الموت مروڑ کے آئی سٹنا۔ سجناں دے نال پر اللہ دی بنا کے رکھی کرو آئی، جے گلاں ماڑیاں توں وی آئی بچنا۔ جیہڑا گزریا رکو جاوے آ، ویلے مڈوات کوئی نہ آوندا آئی، تے اساں پائے کی وار کوئی نہیں ہٹنا۔ میں لمے مار سال ویراگ دے، عثمان باجھوں سجنا، سجنا دے آئی، میں کھڑ کے تکنا۔ سانوں اک واری مرانا، مرانا تے دیندو آئی، اے کاویاں سنگ جوڑ کے نہ یوں بکنا۔ جیہڑا بوہے تے آوے، اوہدا لازمی کریے، پانی اپنی ویلوں چوندا آئی جھٹنا۔ اللہ اینوں سونپیا اے، دیے سکون رگی رگی لائی، کھانوں آنے میرا لکھ یار دیا آئی وطنا۔ سیر سوالی رب دی ہوندی اے نی آ۔ جے مالیا اک وی سن لیندا نی بولا پکاردا۔ واہ واہ صفتاں تیریاں وے ربا، مینوں تے مڈھوں کوئی نوں آوندا گانجا شماردا۔ پیارے محبوب دے صدقے ہر چیز بنائی آئی اے۔ جے وچ اولا رکھیا ای گھونڈ پسار دا۔ سوہن دنیا دے اتے کھڑے باغ ہزاراں وینی آں۔ جے میلہ لایا ہویا ای موج بہار دا۔ فرق دے نال جہان بنایا ای وے ربا۔ وچ پینڈا رکھیا ای کوہسار دا۔ کوئی کھانوانیاں محتاج ٹکر توں ہویا اے۔ کوئی مٹھیائیاں کھا کے وی کرے ناز نگار دا۔ کئی سمدے فرش محمدی اتے، کنہاں واسطے پلنگ سیج نوار دا۔ کئی الطاف پھرن در در ہمیشہ، اوہی او سلسلہ کھنیت روزگار دا۔ لمیاں دے وچ چھڈ بلوچ موسیٰ، پتر لطیف دیا، ایہہ کم پاک پروردگار دا۔ ہن اگلی گل کریے سجن کیا، انسان الجھ جاندے پچھے، اج میں کیتا جے پندھ سفر دا۔ اللہ سوہنیا ہر بندے دی آس پجاویں، اوہی تینوں واسطہ ای نا مدنی یار دا۔ آئے ہوئے سوالی نوں کدی خالی نہ موڑیے۔ بابا روح ماڑا نہ ہووے کسے طلبگار دا۔ گئی جوانی ہن تے گیا بڈھیپا، انج مالم ہوندا ودا ای، ہن لاوا کوتاہی ودا ای نہ پچھلے پار دا۔ ظفر نوں بیلی ساتھی چھڈ جاندے ہن، اوہی جدوں آ جاوی کی دکھ ہزار دا۔ ہن لگدے وی گئے منہ پریڑے، او ماچھیا سجن کے توں کوئی نوں پچھدا حال بیمار دا۔ موت ہن کنی جے ملیے منہ، مینوں سنجا ہویا دسدا ودا ای رنگ بازار دا۔ ہک دیہاڑے روح پنجرے دے وچوں جاسی مار اڈاری، حکم مڑ ہک مننا ای سچے رب ستار دا۔ سانوں قبری داخل وانج کریسن، جے اللہ نوں بھانی آئی، ادوں ملک جاسی کاویاں دلاں دی بھار دا۔ ہر کسے آپو اپنا مان پرچاونا اے۔ پتر سکندر دیا ختم ہو جاسی شوق تہوار دا۔ صبر کر جاسن ویر پیارے، وچھوڑا برا ہوندا اے نہ ڈانگ دیوار دا۔ مینوں اگے دی کہندی ودی اے پیڑ وچھوڑے دی، انا مار تے وگ گئے سجناں توں پچھے۔ بابا نصرت دیا آئی مینوں آئی، لما ہن پینڈا دسدا ودا ای سنج اجاڑ دا۔ ایدوں لکھ میں دنیا لد گئی آئی، ادوں ہور کوئی نہیں آیا دھاگا پریت مہار دا۔ کلمہ لوو بھار ثواب دا، نیکاں لازمی وگ جنت جانا۔ انہاں توں وصول کسے کوئی نہیں پچھنا پار دا۔ اج جاٹ تے رل کے باہیا جاوی اے کھانوانیا، گل چا سوچی آئی چنگی۔ بندہ اتے دنیا جاٹ پرانا اے۔ اگے لکھاں ٹر گئے نال دی آئن سنگی۔ میں جران کیہڑے بندے نوں دساں، میری جان اتے سولی دے بدھی آئی ٹنگی۔ بانگے گن گن کے عثمان رکھاں، سجن کے نیت خیر انہاں دی آئی منگی۔ توں کیڈے جوڑ بنائینا ایں وے ربا، مڑ پھوٹے جگدا ایں۔ آئی چاچو او مولا جو آئی او رنگیا، وچ لڑائیاں دے کسے نوں ہسان دی کجھ نہیں لبھدا۔ بلوچ موسیٰ آہدا، الٹا دل نوں بندی ہوئی آئی تنگی آ۔ جے چنگے سجن ہووے نا، انہاں دا کوئی نشہ ہی اوپرا ہوندا آ۔ آئی جیویں بوٹی پی کے ٹردی آئی نوں بھنگی آ۔ لام کیہڑی نوں وگ جاواں، آئی میری اگے عمر کڑمے وچھوڑے جائی ڈنگی آ۔ مان جے کسے تے جینا آ، نوید تے مٹھو جی نی۔ بلوچا، بلوچا، موسیٰ آئی دیگر سنبھالیا آئی موئے دی منجی۔ آئی سیانا نوں جا چول دتا بنیا وکھی بیٹھا بیٹھا ای۔ سجن کے نوں دارو چا دیو مرضاں گجھیاں دا۔ لا دیو غین لونیاں لا دے، اتھوں اساں وی جاونا آ۔ کانوں آنیاں اک دیہاڑے ٹکانا چھڈنا انہاں سیج نگھیاں دا۔ توتیاں مڈھوں موڑ نہ وگیاں کھیائی نیاں۔ ٹانگا سانوں لچری گیا ہویا جنہاں دی جبھیاں دا۔ ماواں توں بعد مڈھوں چین کوئی نہیں ہوندا۔ الطاف موڑ منہ نی ڈٹھا ای مروٹیاں تھدیاں دا۔ مان دیاں پتر غلام دار دیاں بنے رہ گئیاں وئی منہاں۔ سانوں تاں چیتا بھلا بنائے کی باجی اردیاں دا۔ جیہڑا سجن منہ شوا تے چپ کر کے وگ گیا۔ مینوں تاں انج معلوم ہوندا ہویا ای، اوہ واٹ کر کے وگ گئے نی گلاں ساڈیاں سدھیاں دا۔ اجین وچھوڑا یاد آوندا اے تاں میرا کلیجہ پھٹ جاندا اے۔ اساں پھول جیویں ٹھپا ہوندا چادراں چھپیاں دا۔ جیندا ودا اے تاں اودوں اک واری چا ماری پھیرا پچھاں۔ پتہ کریں بابا یوسف دیاں میریاں دکھی دیہاڑیاں نبھیاں، نبھیاں دا۔ او بندہ لگدا سوہن سر تے چھتیاں دیاں ٹھاواں۔ ماں رنگا مڈھوں ویاہ کوئی نہیں ہوندا۔ انہاں توں پچھوں تروٹ کے ٹوٹ ہوندیاں نے لاواں۔ ہسان دیا جنہاں دا کول ماواں مر جاویں۔ پتر سکندر دیا او ویلی پچھوں اجڑ گیاں دسدیاں نے تھاواں۔ ایہہ پتر جے گھروں باہر ہوندیاں، عثمان ماواں تکدیاں رہندیاں نے راہواں۔ پیو دی سر تے چھائیں وی بھرا بھراواں دیاں ہوندا نو جو باہواں۔ دھیاں شودیاں ہوندا مال پرایا اے، چاچو آخر پتراں دا۔ ایہو نام آ۔ سجن کہندی پتر لطیف دیا، جیون دی مار گئی ماں پیاری۔ او کوئی لنگھدا تاں دسو ملام کیہڑی نوں وگ جاواں۔ میری حسنی ودی دین نمانی، وے جیویں چکلی نوں دیندے چھڈ وساواں۔ اے مار گئی اوئے پتر دلمیر دیا ماں، ماں توں پچھے آئی۔ سجن کر دسدا نئیں گھر ڈراواں۔ دکھیا کھانوں والیاں کوئی نہ ہووے شالا، دکھی بندہ تاں مڈھوں کوئی نہ پیا کھیو۔ او وی سفر کدوں دکھیاں دا ڈاگ پرتی جاسے۔ مگر انہاں دا لاگ کے بابا دھکا صاحب کھادیا موا۔ اللہ کرسی اک دیہاڑی الطاف بدلہ سان وی ڈھی جاسے۔ جیون لطیف دیا نیت غریباں دا ظلم کریا نائے۔ میار کھانوں آنا، اک دن میارا دین نوں ڈھی جاسے۔ احسان اللہ دھمی پچھے دم میرا سو۔ کھوکھرا وی دکھی بندہ دارو سمجھ کے پی جاسے۔ لونڈا پتر لطیف دیا آخر مٹی کھاون آیا۔ آیا سارا کفن دا بند چھکی جاسے۔ جھگڑا چاچا گرو تے موت دا لگنا آیا۔ او اتھے جوان کتھے دی آئی تاک پھڑی جاسے۔ جیندا وداں تاں مینوں دھمی لازمی میان بلوچ موسیٰ مٹھو جیوی آ۔ تیرا ملیو چندران دا ٹٹی ہویا سنگ موڑا۔ اج وی او شکمار دیاں گڈی جاسن جے، اجے کو تانوں دساں میں سٹوریاں۔ نیڑے لے کے ودیا پردیس تے جانا۔ آیا جا تائیں چاچا دیہاڑیاں گزریاں تھوڑیاں۔ ساڈا غلام دار دیاں ونگاں پھاٹ چریندے آ۔ او مینوں توں آن ڈلیاں چاویں نی توں نی جوڑیاں۔ چاچا والا دتا یا گگا دا گتیا مار وی چھوڑیا۔ سفر وی ہے دعا سکھاں ہجر چا پاڑیا سانوں دتے جواب حکیم آئے دا کم نہیں آمدا ٹھیک گوڑیاں۔ آقا سید نوں چاچا کوڑ مریا نے آ۔ کیا دوانیاں گلاں دے وچوں ڈیڈھ دا جوڑیاں۔ سجنا نیاڑیاں لوڑیاں وا۔ گستان ملیا ای نی۔ او کامیا بھائیا، ہن سجن کانوں گئیاں ول کمزوریاں۔ اج نال تک تو شکمار دیا ہڈی پچھاں، ہڈی پچھاں، مراد تے سٹنیاں ڈوریاں۔ او جانی اوئے میرا باغ لوایا کھوکھراں وچ، ربو جم گیا نی بوٹے واس دے۔ سجن سانوں لد کے وگ گئے، منہ پینڈا کر گل کھگواں دی واٹ دے۔ میں ہن مگر سجناں دے بھجدی جاواں۔ بھائیا فتح شیر آسرا کیتی ودی ہوئی واللہ سوہنے دی آس دے۔ میں پتر یوسف دیاں کولوں رائیاں دا سد کے پچھاں۔ کھانوانیاں وی کسے تاں ڈھول ڈٹھی ہوئی نی نا سجناں دے ساتھ دا، مگر انہاں دیاں مینوں لگ کے جالیاں چا دھپاں۔ منہ الطاف مڈنگا جھلے تریہہ پیاس دے۔ کامیا دی اج وی وچ دلیلاں دا کی لتھا وئی منہ۔ گلاں ڈیڈھ دیاں نہ پچھیاں کر چاچا، نیت دو پر اوکھے کڈھیندا ودا عمر دی رات دے۔ جیہڑیاں بدیاں نوں پتر لطیف دیا توں ڈھونڈیندا رہنا آیا۔ بندی اوہ رل گیا نی لوڑیاں وچ مٹی تے خاک دے۔ مایوساں دی آدھی ماما نکی ہوئی منجی مال لئی آئی منہ۔ جیہڑا دی آدھی آئی سجن بن چٹا ٹرے پین پوشاک دے۔ میرا کھانوانا سکدی چادر گزار آکھی آئی منہ۔ او ڈانگ والا گماچیا تھوڑا گیا نرا وساکھ دے۔ جی نونا دو ماری پھیرا، بلوچ موسیٰ مٹھو جی وی آ۔ تیرا ملیا میرا نقصان پوری ہوندا لکھاں دی پئی ودی آ۔ احسان اللہ وی گیٹ دے جانی سیف اللہ باغ لوا لوایا، اک وچ بوٹی چندے دی آ لایا، سجن شکندر دیا ادوں لادا لادا لاد گئی وجد رات وسان دیا۔ چل میریاں تو بھلائیاں، غلام دار دیا ہن میتھوں گئی بھل وڈیائی۔ میں نیت رات جاگ کے کھوکھرے کڈھدا ہوا۔ او ظفر انہاں لوکاں نوں میلیاں خبر لگائیے۔ جی ماشاءاللہ سب دے وچ سکھاں دے۔ پتر دلمیرا، دلمیر دیا، میں دکھاں وچ چا رات نبھائی اے۔ بابا میں تاں چار چپیرے راہ اڈیکدا واں۔ او مار تے ٹورا گیا ای، سجنا دوار نہ واگ پوائی اے۔ سکھا، سکھا، میں سکھے نوں چا لائیاں واں، ہاں نی آئی تاں دکھاں کڑمیاں ٹھاٹھ وجائی اے۔ ہاں جی نال تک اے کری ہٹی پچھاں، فتح شیرا پچھاں آئی، ساڈی اللہ دی آئی، ہتھ نی آئی اے۔ ویکھو آخر سجناں دی پردیاں اس تیاری سنیا منہ۔ جے مائی وی کنی سوہنی اکھوائی گئی آ۔ میرے کولوں چاچا ٹریا نی پاٹ ٹھکانے آ۔ مائی تے ادوں انجے کریندی رایا سلائی گئی آ۔ واس پتر سکندر دیا کوئی نہ منہ چلیا۔ مائی تے انجے ویہدی رایا اٹھائی گئی آ۔ لکھے بابا ہن وی اتے بھوئیں دے ماراں۔ آئی میری مڈھوں جیند کھوہ نکل نہ تھائی گئی آ۔ کدے وگ گئیاں منہ سہیلیاں واتان دیاں۔ اوئے ساڈی کدی او بیلیا پپلاں دی چھائی گئی آ۔ کدے وگ گئیاں منہ پیگھاں جوبن آلیاں۔ آئی پتہ نی کدے شوہ دی لاڈ کراون آلی مائی گئی آ۔ دمی چاچے پچھو تمدے رہسیں آ۔ آئی جدوں جیند نمانی چھڈ کے وگ اپنیاں جائی گئی آ۔ لمیاں نظریں مارن گے کوئی نی آوندے سجن۔ پتر لطیف دیا گل ہن اگے توں لاگ پرائی گئی آ۔ ملو ایں تے بلوچ موسیٰ مل وے مینوں آ۔ آؤ میری ساری جاگیر او تہاں دے ناں گئی آ۔ جینا تے کر چا ماری پھیرے پچھاں۔ کھوکھرا انہاں مار تے وگ گیاں توں پچھے آ۔ ساڈے کولوں تے چاچو چھوٹا چنائی گئی وے۔ دمی سجناں دی پردی اس تیاری، انہاں وی ساڈے نال وعدہ کیتا۔ ہک سنگ باک لیانے آ۔ اوئے کھانوں آنیاں دوآ گھروں وی پانی نہ نے پیتا۔ چپ کر کے وگ گئیاں۔ بھائی سانوں لوسی لڑائیے کی طریقہ۔ بری ہوندی اے چاچا ولدا دتا پیڑ وچھوڑے دی آ۔ آئی ساڈے پھاٹ جدائی دے کسے دی آئی سیتا۔ میں تے چپ اچ پیا وسدا وئی منہ۔ سجن دا میرے گل دکھاں دے گئے گات طریقہ۔ پریں میریاں نوں چا کے وگ گیا۔ اوئے جلوائی سجن کے نال تاں او صدیاں دے مار گئے نی لیکاں۔ جیہڑے پتر سن دیا کوئی نوں بجنے آ۔ آئی سالے سجناں دے جاوی او بدنیتا۔ لام کیہڑی نوں سفور جاواں۔ اوئے میرے اوتھے ہن گیا نی آئی واد شریکا۔ آکھے اتلے ملک دے چاچو لاگ گیا۔ سانگ میرے نال باک لیا، لیان وی آئی۔ سانگے نوں کھانوں آنے ٹرے مار جریٹا۔ مان جے کسے دے اتے جیندا وتنا اے۔ بابے یوسف دیا ماری پھیرا، اکھیں میریاں توں گرا نہ ہو۔ کڈی تاب ہوندا لگدا سوہن چھت چانجیا، گتاں دودھ تے دہیاں آئی کوکھرا، میں نال شوقاں دی آئی سانبھیا۔ انہاں نوں خمار جوانی دا بابا ویکھے نہ تائیوں گھور گتی آئی نی آندے آ۔ ویکھو بھائیں بھائیں کے ودے کریندے آئی، سجن میرے پچھو ذری نہیں پچھتاندے آ۔ ہکے واری لات اچ کہیں دو موریا، مینوں میرا لائی جاندو آپ دے سانگے آ۔ سانگ فلک شیر ہور لاڑ نہیں دیندے آ۔ کلی اور دھوڑاں جنہاں دیاں کھلتیاں ہوئیاں، وے سکندر دے پت نوں لائے گئے نی بار جنہاں دے آ۔ کدی کدی او چھیڑ پمنا ٹھیل من دارا، ادیل مڈو لگنوں راہ جاندا ای نہ ٹانگیا۔ لنگار عثمان گدان فسیف دے، ادیل جیڑے جانی پاٹ کٹانگیا۔ نیواں تے نمانا ہو کے بولیا کر وے سجن کیے چھورا ای، اچے میں اکھیں نال ڈٹھے نی بھوئیں تے ڈھاندے آ۔ جنہاں دے سر آوے، چاچو انہاں دے سر وی آوے۔ مڈو دوکھ کون کریندا ای سانجھے آ۔ نویں نویں لگے نیاں لذتاں ہوندیاں۔ کھانوں آنیاں اوٹھ مچاڑ کے ڈٹھے پلکاں تے باندھے آ۔ تٹی ہوئی دا حال نہ کوئی ہوندا۔ انسان لیا ہولی جی ہتھ لایا، وہ پکے مال ڈٹھے سجناں دے ڈھاندے آ۔ جے انہاں دے اتے کھوکھرا اک جاٹ نہ منہ وسدا ہوندا۔ اکھیں دا ویکھونو ہوئے وے چاچا، سجن میرے کڈی کار کے تھوڑی آئی نہیں جاندے آ۔ مگروں باج نہ ملیا منہ، سکندر دیا راہ چ موڑ نہیں آندے آ۔ اجے بابا راج وکھنا مکیتیاں گلاں وی آئی، میں کڑمی دے راہ گئے نین شرماندے آ۔ دادیاں خبراں کھانوں آلیاں پچھو نہ بندیاں دے کولوں آئی، واندی چناں دی کدھی دی مان دے اتے آئی نگار جنہاں دے آ۔ اتے پردیس دے چاچو واگ جاوی وی، بھاویں جتنیاں لاکھ شاہیاں ڈھینی آئی، دل موڑ پچھاں آپ دے وطناں نوں تانگیا۔ میں یار نوں مل گھمن پوساں، ظفر آؤ کداں مٹی دیاں ویچنیاں پئیاں ای۔ وے بھاویں سجن کے دے ویکھ کے ولتان دی آئی نوں بھانڈیا۔ سجن بودی دیا، بابا نصرت گاویں دیا، میرے آل دعا سلام دیا، گلی آئی نی دیکھ میرے اتے جاڑیاں، ہن لطیف دیائی، جی دیاں ساہ تائیں تائیں، قدر سنبھال باندیا۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔